بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ رات ہو گئی ہے، پڑھانے والے بھائی کافی سارے، میں بانی دی حیثیت نال حاضر ہاں۔ دکھاں دے دیہاڑن تے جے سارے بہ گئے ہو تو میرا دل ہے تو رج کے مکان دے وہاں، جتنے مکان دی نیت نال بہ گئے ہو، کوئی خطبہ نہیں، کوئی نہیں، ڈائریکٹ ذکر مصائب سناونا چاہنا۔ تھوڑے جہاں ٹائم وچ میرا دل ہے تے بانیان دا بھی حکم ہے جو دکھ سکوں شہزادے دے سنا، جڑا جیندا ہا تے لاش دے اتے گھوڑے بھج گئے، بھلا تھی وے جنہاں دی ہے نکلی۔ یہ ہن گزارے وے محرم دے ایام، محرم دے ایام وچ چاچا سائیں این شہزادے دی غربت اگر کوئی ذاکر پڑھے نا، مومن ازادار این شہزادے دی مہندی دا بھی انتظام کریں دن، جنہاں بندہ دی حال تک ہے نہیں نکلی، جے سارے مل کے ہے کر چھوڑو تا اے او بن رہے جن دی بن رہی اندے خون دی مہندی سر تلا کے شام دے ٹوٹ پہ بھلا تھی وے جنہ دی ہے نہیں۔ درجات بلاندوں میں میرے دادا مرحوم باؤ سے صبر حسن شاہ بہلال اوپر دے راندے ہیں ڈامین دی رات، یہ رات ہو گئی ہے نا، اس واسطے میں موضوع شروع کر دیتا ہے۔ ڈامین دی رات جے سارے آئے کر چھوڑو تا بھین تے بھرا دی کٹھے چھیکڑی رات، سارے بندن دی توجہ نہیں، اگر توجہ ہوئے آتا سارے اداداران دی آئے نکل آوے، ہون اگلی 70 تے کہیں دی آئے نہ نکلی تا میرا ہاں لک سی، سارے اتنی آئے کر چھوڑے جو نال اللہ مومن تھوڑا گواہ بڑھونے، جڑی شام چوئی بیٹھی ہے نا تھوڑے حق کی دعا کر کے اٹھ سی، سارے مل کے آئے کر چھوڑے۔ ماتمی جوانو علی دیاں دھیاں دے برکے دی چھیکڑی رات، این رات کو بھائی جان حضرت امام حسین 4 حصہ دے بھی تقسیم کیتا، رات دے 4 پار ہوندے نا، حسینی رات کو 4 حصہ تقسیم کیتا۔ ترتیب کیڑی آنے؟ پہلا حصہ اللہ دی عبادت اچ گزارس، دوجا حصہ نانے تے بابے دے صحابیاں چ گزارس، تریجا حصہ خیمہ دا خفیہ چکر لیس، جنہ بندان دی حالے تک آئے نہیں نکلی۔ خیمہ دا خفیہ چکر کیوں لیس؟ ذکر دی قسم ہی واسطے لیس، بی بیاں دے حوصلے ودا دے دہا، اے جو ہر پاسو فوجاں من لگ گئی ہیں تے نال ان چھوٹے چھوٹے بچے دیکھا ون کے دیکھا تا صحیح کربلا والی ماواں دی نبدی کی میں پئی، تھوڑی توجہ نہیں مسائب والے پاسے، میں سمجھا کے پڑھی ونیا زندگی دا کوئی پتہ نہیں۔ جوانوں ماتمیوں، کربلا دے میدان وچ کائے ماں دا 18 سالاں دا پتر ہے، کائے ماں دا 13 سال دا پتر ہے، کائے ماں دا 9 سال دا پتر ہے، کائے ماں دا 5 سال دا پتر ہے، تے جنہ بندان دی حالے تک بھی ہے نہیں نکلی۔ میں تھوڑے منہ جو ہے سننا چاہنا، ذکر دی قسم ہے جیڑی ماں دا 6 مہینہ دا پتر ہے نا، کاٹ گاڑا لے او مائی چھوٹی جیڑی تلوار پتر دے ہتھے نہ پا کے تے پتر دا منہ چم کے بیٹھی آ دیئے میرا لال تیار راویں کل قربانی دا نہیں چھڑنے، اے ہن ہے کیتی وے جی میں تھوڑا حق بندہ لکھ واری بابا
تیار رہویں کل قربانی دا نہیں چڑھنے خیمہ دا خفیہ چکر لایا نے پہلا خیمہ ایس بھین دا حسین خیمے دے باروں آئے اندر منظر کیڑے آؤن محمد دی پاک اماں اپنے پتران کو سامنے بلا کے پتران کو سبق بیٹھی دین دیئے تے پتران کو تیار بیٹھی کریں دیئے آدھی بیٹھی ہے میرے لال کل کیڑا نہیں چڑھنے شہزادے آدھن اماں کل دا محرم دا نہیں چڑھنے بی بی آدھی میرے لال کل صرف دا محرم دا نہیں چڑھنا کل او نہیں چڑھنے جڑے نہیں تھوڑے ماں دے باغ تے لٹ پائے ونجنی بی بی آدھی میرے لال اے نہ سمجھائے جو میں تھوڑے پیو کول تھا کو لکا کے گھی نہیں ہاں میں تھوڑے بابے کول تھا کو اسے نہیں واسطے گھی نہیں ہاں جو میں کل دے نہیں تھا کو اکبر دا صدقہ میدان دو بھیجنے جڑے توجہ چ بیٹھے ہو میں ہر ادادار دی اکھ دا دامنا ذکر دی قسمیں اے آئی ماں دا حوصلہ ہن پتراں دا حوصلہ دکھائے ماتمیو جوانو دوہاں پتراں ماں دو ڈٹھائے تے ماں دو دیکھ کے فرمیندے اماں واتسا کو کھیر بخش بی بی آدھی دوئے لے بخشے سان جڑا لاشاں دیکھ سان ذکر دی قسمیں پتراں ماں دو ڈٹھائے تے رو کیا دین اماں ساکو گی نہیں نا علی اکبر دا صدقہ اماں کل دے دی رامے اکبر دی جاگیر 12 مربع میل اماں اکبر دی جاگیر دے اندروں لوں نما بڑے نہ دودھ بخشے بلا تھی وے جنہ دی ہے نکلی جے لوں اکبر دی جاگیر دے باروں وات دودھ بخش چھوڑے ہن میں کوئی کے سوال دا جواب دو جتنے ادادار مکان دی نیت نال بہ گئے ہو میں کو تساں دساؤ حسین بہن تے بڑے جاندے بلند حوصلے دیکھ کے خوش تھی آؤ سی نا خوش تھیندا ہویا حسین اگاں تے ٹرے ڈاڈے ہونا پردے راندے اگلا خیمہ ایس بیوہ بھر جائیدہ قاسم بنرے دی ماں حسن دی بیوہ منظر کیڑے 13 سالہ دے پتر قاسم کو جھولی دے بھی سمائی پئیے پتر کو پیار بیٹھی کریں دیئے تے پتر نال گلاں بیٹھی کریں دیئے قاسم جی اماں میرا لال تو 3 سال دا آمیں تے تیرا بابا دنیا تو برکہ وٹا گیا ہاں قاسم ہن ہو گئے 13 سالان دا 10 سال دے عرصے تے کو کتھائیں پیو دی ضرورت پئیے تا میں تیرا بابا بن گئی ہاں تے کو کتھائیں ماں دی ضرورت پئیے تا میں تیری ماں بن گئی ہاں قاسم 10 سال میں تے کو منگن کچھ نہیں دیتا 10 سالان دی محنت دی اجرت منگنا چاہنیاں دیکھنا چاہنا ہاتھ کتنے جڑے اللہ بنائے بھی ماتم واسین قاسم آدھے اماں جھکیاں گلا نہ کر اماں حکم کر کیا منگنا چاہنی بی بی آدھے قاسم میں زہرا دنو میں کو آج بھی منگنا نہ پوے ہاں آج بھی اپنے واسطے کچھ نہ منگ دی ایو کجاں کل اکبر ماں کول ہوئے تیری لاش خیمہ دے اندرا بلا تھی وے جنہ دی آئے نکلئیے مکان دی نیت نال جڑے بیٹھے ہو میں ہر اک دا دامنا کل اکبر ماں کول ہوئے تیری لاش خیمہ دے اندرا ونجے قاسم ماں دو ڈٹھے تے ماں دو دیکھ کے دے اماں وات میں کو دودھ بخش بی بی آدھی دودھوں لے بخشے سان جنا لاش دیکھ سان درجات بلاندوں میں میرے دادا مرحوم باوسی نیاسن شاہ بے حلالے اگلی 70 تے ایک دادار دا ٹھڈا سائی نکل آیا ثواب انہاں دی قبر تک پہنچی میں بڑے فخر نال آکسا میری ساری ذاکری ایک پاسے انہاں دا یہ جملہ ایک پاسے جنا قاسم دی ماں آکھے نا دودھوں لے بخشے سان جنا لاش دیکھ سان او پردے راندین پہلے تا حسن دا یتیم بڑے ناز نال ماں دی جھولی ستا پیا ہا جنا ماں کے دودھوں لے بخشے سان جنا لاش دیکھ سان قاسم تڑپ کے اٹھے تے ماں دے پاس دیکھ کے آدھے اماں میں کو راج کے پیاری کر گن تے میں کو راج کے دیکھی گن کل خوش نصیب ماما حسین جنہ دے پتران دیاں لاشاں واہ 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 سارے شامل ہو کل خوش نصیب ماما حسین جنہ دے پتران دیاں لاشاں سے نمہ میری لاش نہیں آمنی میری تا چاچا گنڈھی بڑھا کے گھنس ماتمیوں بین تے بڑے جاندے بلند حوصلے دیکھ کے اکبر دا بابا گن تے ٹرہا نا ڈاڑے ہونا پڑھ دینا دیاں بیوہ بھر جائی دی کوک حسین دا ہاں ہلا دیتا حسین اگاں تو نہیں گیا پچھاں تو ولے سارے لفظ چھوڑ کے وین تے پہنچنا چاہنا قاسم دی ماں قاسم کو کیا آکھے اکبر ماں کول ہوئے تیری لاش خیمہ دے اندر آونجے ماتمیوں جوانوں
نہ چڑھیا ڈا محرم دا ڈیں ڈاویں دا ڈیں چڑھے اکبر آزان دیتی آزان دے کے اکبر لتھے اکبر دی ماں اکبر دے خون نال اپنے وال سرخ کیتے قاسم ماں دی کن پچھو آ کھڑے ماں دے نام ساڑھ ماریس اماں اگلی ستر تے کہیں دی آئے نہ نکلی تو میرا ہاں ڈکسی قاسم کیا کھائے اماں ماں پچھا تے منہ کر کے آدھی قاسم حالے جیندہ کھڑے قاسم حالے جیندے قاسم آدھے اماں میں کیا کرا میں تیرے اماں تو میرے دے دینے میں چاچے دو ونجا میرے کانڈ کر کے روندے اماں میں کیا کرا یہ گلہ ہونیاں پہین جو قاسم دے بازو تے ایک تعویز حرکت کی تھی جڑے جوان بیٹھے ہوئے تعویز نہیں اے وڈے برادہ چھوٹے برادو خطا تے حسن امام 28 سفر دے دیں ایک خط اوہ لے لکھا ہا جڑا جگر دے ٹکڑے کپیچ کپیچ کے بہر پیان دے ہن براد نام خط لکھا نے قاسم جلدی دے نال خط کھولے ذکر دی قسم میں پہلے تا حسن دا یتیم پریشان کھڑا ہے نا جڑا بابے دیاں لکھی ہوئیں تحریراں تے قاسم دی نگاہ پئیے قاسم خوش سیندہ ہویا دوڑ دا ہویا چاچے دے کولے تے چاچے دے قدمہ تے ہاتھ لا کیا دے چاچا ہنو تا اجازت دیونی پوسیا سیادہ دے قاسم ماں تو وڈی سفارش کولے قاسم آدھا چاچا جے سچ پوچھ دیں تا وڈے بھیرا دا خط گنایا تھوڑی آئے نہیں نکلی حسین دی ڈھا نکلیے تے قاسم دے گال بہیں پاک فرمندن قاسم تو سارے جو ایک بے تو ڈھیر ابالے ہو تھوڑیاں لاشاں تا میں چیساں تے میں غریب دی لاش کون بلا ہونے سارے شامل ہو تھوڑیاں لاشاں تا میں چیساں تے میری لاش میرے براد خط میں کڑے بس خط گدہ نے خط دے وچ ترائے تحریراں لکھی ہوئی ہیں یہ تحریراں پڑھ کے میں ایک جدو وین کر کے آخری ماتم والا وین کر کے اپنے بھائیاں کو ممبر رساں پہلی خط دی ستر تے لکھا ہوئے حسین میرے قاسم کو بنرا ضرور بناویں بھاویں ایک لحظے دے کیوں نہ ہوئے تھوڑی توجہ ہی نہیں مسائب والے پاسے بنرا ضرور بناویں بھاویں ایک لحظے دے کیوں نہ ہوئے دوجی ستر تلک کوئی حسین اکبر دی جاگیریچ میرے قاسم کو قبر دی جھاوی دے میں جنہ بندان دی حالے تک آئے نہیں نکلی میں دیکھنا چاہنا ہوں ہاتھ کتنے جڑے اللہ بڑھائے بھی ماتم واسطے تریجی ستر تے تلے نوڑ دے وچ لکھا ہے حسین اگر جا دی تنگی ہوئی تا گھبراوے نہیں اتنی جا دے چھوڑے جو ماں گٹھڑی رکھ کے شام دو ڈر کو بھلا ہونے وین کر کے رونا دادار دشان ہے حسین گھبراویں نہیں میرا بچڑا کٹھا تھی قسم سے اتنی جا دے چھوڑے جو ماں گٹھڑی رکھ سنگے سیدہ دے قاسم بہت وڈی سفارش گول گنے وان ماں کو آکھ تے کو تیاری کرے نالے چاچے جائی دے خیمے بھی گھن وندے ماں دے خیمہ چاہے قاسم آدھے اماں اجازت مل گئی ہے بی بی آدھی قاسم اجازت جو ملی آئی وقت میں ڈو کیوں آئے اکبر دو کیوں نہ گیا قاسم آدھے اماں چاچے امام دا حکم میں ماں کو آکتے کو تیاری کرے نالے چاچے جائی دے خیمے بھی گن وندے بی بی آدھی قاسم پانچ امام نال میرا ڈریکٹ رشتہ ہے پنجویں تو گن کے 12ویں تک سارا دی ماں راوے امام سمجھ گئیاں تیرے چاچے دا حکم بنری کول حق مال بچکوئی قاسم آدھے اماں میں کچھ شرم دیئے آدھے میں چاچے جائی نال اللہ کیوے نال موت اجازت کیوے منگا بھلا انہیں جڑے وین کر کے پر ہوندے بی بی یادی قاسم جل میں تیرے نال جل دیاں جوانو ماتمیوں ماں پتر ٹر پائن اتھائن جی تکبر دی بین اکبر دی جوانی دے وین بیٹھی کریں دی میری سین قاسم دو دیکھ کے آدھی قاسم تو اتھائیں رکوان پہلے بھی میری نوم بھرا دی غربہ دے وین بیٹھی کریں دیئے متا تیرے سیرے دیکھ کے مر ونجے بریک نے جنائے وین سنائے
قاسم دی ماں بن رہی دے کولا کے آدھی کبرا تھوڑے اکبر دے وڈے ارمانے آدھی چاچی اماں جن دے اکبر جے بھرا ٹر ونجے نو نہ بہناں دا جیون تا کوڑوں دے بی بی آدھی سچی گالے مگر تو سخی حسین دی دیئے تو حیدر قرار دی پوتری ہے اگر یوں کے ٹائم تیرے کول کوئی سوالی آوے خالی تنولے سے آدھی چاچی اماں لک اکبر قربانو ونجے نو میں سوالی کو خالی نولے سا بی بی آدھی من ونجے تمہیں سوالن بڑھ کے آئی بیٹھیا بی بی آدھی من ونجے تمہیں پنڑ آئی بیٹھیا بھلا انہیں وین کر کے رونا لے آدھی اماں تو صرف قاسم دن ہے اماں تو میری بھی ماں ہے اماں حکم کر کیا منگنا چاہنی بی بی آدھی میری منے دیئے وات ایک دفعہ پیچھا دنے او جوان ماتمیو بنری نے پچھا تے مڑ کری ٹے بنرے دی حالت کیڑی ہے زارو قطار روندہ کھڑا ہے چاچی دے پاس دے کہ آدھی چاچی اماں لٹی میں روندہ کیوں روندہ ہے بی بی آدھی حق مار بچکو آوڑائے آدھی اپنی زندگی نال پیار کوئی نہیں بخشی بیٹھیاں بی بی آدھی موت دی اجازت کی نڑائے آدھی اپنی زندگی نال پیار کوئی نہیں نتی بیٹھیاں میری سینڈویں عظمتے تیرا کیا آدھی میری دی تیری بڑی مہربانی آدھی نا چاچی اماں میں تیریاں ڈو منی ہے تو میری حکا من بی بی آدھی کیڑی منا آدھی میرا مہندی آلہ ہاتھ بن رہے دے ہاتھی چڑے آدھی ایک آنکھ میں کوئی راہ دکھائی وجے آدھی جیندہ نہ بے کر رہے وجے او جیندہ نہ ساورا رہے وجے او درد ماری یقین ویلی بھلا انہیں وین کر کے رونا لے لکواری بابا جیندہ نہ پے کر رہے وجے جیندہ نہ ساورا رہے وجے او درد ماری یقین ویلی بس ختم آخری ماتم علوین کرنا چاہنا بنری کولی جادت گھدیس اتنا چھوٹا سندہ یتیم جو پیر رکھاں با تک نینا حسین چاہ کے زینی سوار کیتا او جوانو ماتمیو زینی چاہتا قاسم میدان گی امت تقسیم چکیتا ہے کربلا دے جتنے شہید ہیں کوئی گھوڑے دی زین تو سجلت ہے جڑے ماتم دنیات نال ٹورائیو میں کو ذکر دی قسم میں کوئی گھوڑے دی زین تو کھبے لتا ہے آرک میرے سارتے قرآن وائے دسند یتیم ہی جڑا گھوڑے دی زین تو آدھ انج لتا ہے باویں ڈوئی سچ لتا ہے حیاء نہیں آیا لاج گھوڑے بجاونے شروع تھی گئے نا گھوڑان دے صبح تلے آکے چاچے دے ناوے ساڑھ مارس چاچے دے ناوے کلمار کے آدھے یتیم نواد او یتیم سمجھ کے ہون مدد یتیم کو آوان قاسم عادت کو واسطہ اکبر مکان سونی دیوے دعا منگی کرو شالا کہیں دے پتر اجڑین کہیں دیاں دھیاں نہ اجڑین جنہ حسین گڑڑی چاک کے خیمند وچ گھنے نا حسین فضا دو دیکھ کے فرمندے نما فضا وانج میری دھی کو ساڑھا وارث دی لاش تے وین کرے بنری وارث دی لاش تے آئیے تے آکے جڑا وین کیتے سارے اجازت دے اتماتا مالا وین کر چھوڑا روکے آدھیے اٹھی جاگوے سیریاں والے آ کوئی خیر دی خبر سناوے روکے آدھیے تیڑے سیرے ریت چرل گئے نا تونے گانا واپس لاوے بھلا انہیں جنہ دی آئے نکلائی جڑے حالے تک نہیں میرے سنگے دکھائے میرے آلے پاس اے اندر مجلس حسین اچ غریبہ امیران دیاں دھیاں آئیاں بیٹھی ہیں اے مجلس حسین پتہ نہیں لگدا جو امیر دی دھی کونے غریب دی دھی کونے کاٹ گاڑا لیو حسین دی دھی نے 4 وین کیتے بن
البیت پیر تصور بادشاہ بیل انہاں تو بعد ذاکر